تو رکو ذرا، صبر کرو۔ بیٹا، ذرا آلو لے کر آنا۔ Aloo? What aloo, Mama? It's potato. P-A-T-A-T-O. Potato. آلو۔ کہنا کیا چاہ رہے ہیں بھائی آپ؟ نہیں ہوتا۔ ماما، کول بننا سیکھیں، کول۔ ابھی میں ابھی آلو لے کر آتی ہوں۔ روٹی ہن کھاؤ گے یا ٹھہر کے؟ ٹھہر کے کھا لوں گا۔ توں نہ میرا کدے کم نبڑن دئیں، میں تاں ہنے ای بناؤں۔ چلو ٹھیک اے فیر، ہنے ای بنا لو۔ سندے او؟ میں اپنے کپڑے پریس کر رہی آں، تہاڈی وی شرٹ پریس کر دیاں؟ ہاں ہاں، کر دے، کر دے، کر دے۔ توں نہ کدے صوفے توں ہلیں، الٹا ایہدا کی کہنا سی، میں کر دینا پریس، دو گھڑی آرام کر لو۔ پر میرے لیکھاں چ آرام کتھے؟ آ اک منٹ دیکھیو جی، میں سوٹ پاواں یا جین؟ ہن ایہنوں کی کہاں، ایہنے تاں اگوں پٹھے بولنا اے۔ جو تہاڈا دل کردا۔ اینا نکما بندہ یار توں۔ ہن صلاح وی نہیں دے سکدا۔ جلدی دس کی کواں؟ سوٹ پا لو۔ اچھا، توں نہیں چاہندا میں جین پاواں، سوہنی لگاں۔ گھرے وی سوٹ، باہر وی سوٹ، نیرو مائنڈڈ۔ میں تاں جین ای پاؤں۔ او بھائی، مارو مجھے، مارو، مارو مجھے، مارو۔ عمران خان کو کیا رول دیں گی؟ Ertugrul himself. اور نواز شریف کو؟ کردوغلو۔ مجھے تو اس کا نام بھی یاد نہیں تھا۔ شاباش بیٹا، بہت۔ او کیوں نوہاں دی لڑائیاں پوان آ گیا سعودیہ چوں؟ ریاض بھیجدا چنگا لگدا سی، ایداں چنگا نہیں لگدا۔ کیوں ساڈے گھر دے سکون کھچن آ گیا؟ ابو، توں ریاض بھیجدا سوہنا لگدا سی۔ میں پاؤنا۔ اوئے توں واپس آ کے سوہنا نہیں لگدا۔ توں اونا چر چنگا لگدا سی جدوں پیسے گھلدا سی۔ جدوں توں آیا سانوں بھیڑا لگن لگ گیا۔